دوسری بات، جس طرح کے تسی احباب اشتہار دے ذریعے جان چکے ہو کہ کانفرنس دا عنوان صحابہ کرام دی عظمت اور اہل بیت دا مقام ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار، آپ دے جان نثار او صحابہ نے، کیونکہ میرا دل کردا ہے اور مینوں حکم بھی ہویا ہے کہ تسی بھی 2-3 آیتاں سنا دیو، اور میں اپنا حصہ بھی پانا چاہنا کہ میں بھی اللہ پاک دے فضل و کرم نال صحابہ کرام دے نال محبت دا اظہار کرنا چاہنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کون نے؟ اور جنہ نے ساری زندگی اسلام دے مطابق گزاری، بلکہ میں اس طرح کہاں گا، نبی دے صحابہ نے صبح نہیں ویکھی، شام نہیں ویکھی، دوپہر نہیں ویکھی، سردی گرمی دی پرواہ نہیں کی تھی، جتھے بھی جس مقام تے اور جس وقت بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نبی پاک نے اپنے صحابہ نو آواز ماری ہے، صحابہ نے انکار نہیں کیتا بلکہ لبیک آکھیا ہے اور اپنی جانا اسلام تو قربان کر دیتیاں نے۔ آئیے ذرا کون نبی دے صحابہ، میں قرآن مجید ایک آیت پڑھنا چاہنا۔ اللہ پاک نے فرمایا ہے وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُهَاجِرِينَ، اتنی اچھی بات نہ کہو ذرا۔ اللہ پاک فرماندے نے وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُهَاجِرِينَ وَالْأَنصَارِ وَالَّذِينَ اتَّبَعُوهُمْ بِإِحْسَانٍ رَضِيَ اللَّهُ عَنْهُمْ وَرَضُوا عَنْهُ وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ پاک نے فرمایا او کون نبی دے صحابہ والسابقون الاولون، او سبقت کرنے والے، او پہل کرنے والے، من المہاجرین والانصار، مہاجرین وچوں انصار وچوں۔ اگے اللہ پاک نے کی آکھیا سنتے ہنال اور نبی دے صحابہ نو او برا پلا کہن والے اور نبی دے صحابہ نو گالی کڈن والے ویکھ اللہ پاک نے کی آکھے ہوئے، فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہا نبی دے سارے یاراں تے راضی، اے اپنے رب دی رضا تے راضی۔ پھر اللہ پاک نے انہاں نو انعام کی دیتا ہے، فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارِ، اللہ پاک نے انہاں واسطے جنت تیار کیتی ہے۔ او کیڑی جنت ہے؟ میں قربان جاوا، او جدے تھلیوں او جدے نیچیوں نہراں چل دیاں نے، او دودھ دیاں نہراں، او پانی دیاں نہراں، میں قربان جاوا۔ اللہ پاک نے فرمایا ایک قدوں تک جنت دے اندر رہن گے، 1 سال نہیں رہن گے، 2 5 10 سال نہیں رہن گے، بلکہ اللہ پاک نے فرمایا خالدین فیہا ابدا، ہمیشہ جنت اندر رہن گے۔ میں انج ترجمہ کرنا چاہنا، اور نہ آخرت دی زندگی ختم ہوئے گی، نہ نبی دے صحابہ نو اور جنت وچوں کوئی باہر کڈ سکے گا۔ اے نبی دے صحابہ نے، اور کون نبی دے صحابہ؟ آئیے سنیے دھیان نال۔ اور جنہاں نے جاتن من نبی اتوارے،
اور جنہاں نے جتن من اور نبی تو وارے اور منظور ہو گئے خدا دے پیارے نبی دے صحابہ نبی دے صحابہ اور چمک دے ستارے چمک دے ستارے اور رہبر ہمارے شاگردی جنہاں نے پیارے دی کیتی اور شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی نظارے تے بیتی اشارے تے بیتی محمد دے سونے دوارے تے بیتی اور نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی او لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی سفر دے حضر دے او غاراں دے ساتھی سفر دے حضر دے او غاراں دے ساتھی او زندگی دے ساتھی اج مزاراں دے ساتھی اور کون نبی دے صحابہ حافظ عبد الرحمان صاحب حدیث پڑھ رہے سن انہا حدیث دا ایکو حصہ پڑھیا میں پوری حدیث کر کے بات نو ختم کرا اور میری دے تہاڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ماشاءاللہ اہلا و سہلا قاری خالد محمود صاحب تشریف لے آئے نے کر صاحب اگے تشریف لے آئے نے اگے آؤ ماشاءاللہ اللہ پاک انہاں دا ہونا قبول فرمائے نال ساتھی آئے نے مینوں انہاں دا نام یاد نہیں ہے اسی بھی تشریف لے آؤ ماشاءاللہ اگے اللہ پاک تمام علماء کرام دا آنا مسجد دے اندر بیٹھنا بیان کرنا سامعین دا سننا اللہ پاک اپنے دربار اندر قبول و منظور فرمائے میں حدیث بیان کر رہا میری اور تہاڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے میں ایک دن اپنے گھر دے اندر بیٹھیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم وہ بھی تشریف فرمانے آپ دی پنڈلی مبارک تو ذرا کو کپڑا ہٹے آئے تھوڑی دیر تو بعد آپ دی ملاقات واسطے حضرت ابو بکر صدیق آئے اجازت طلب کی تھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں نو اندر آن دے نبی پاک صلی اللہ علیہ وسلم اسی طرح تشریف فرما رہے پھر تھوڑی دیر تو بعد آپ دی ملاقات واسطے حضرت عمر فاروق آئے آپ نے نال ملاقات کی دیا آپ اسے حالت اندر تشریف فرما رہے میں قربان جاوا پھر ترتیب ویکھو کیسی جاری ہے پھر آپ دی ملاقات واسطے حضرت عثمان غنی آ گئے اجازت طلب کی تھی فرمایا میں اللہ دے نبی نہ ملاقات کرنی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پتہ لگا آپ نے جلدی نال کپڑے درست فرمائے صحیح ہو کے بیٹھ گئے حضرت عثمان تشریف لے آئے اے ملاقات کر کے جدوں تینے صحابی تینے بزرگ چلے گئے میری اور تہاڈی اماں جان سیدہ کائنات سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ بیان کر دیا نے میں آکھیا محبوب جی جدوں میرے باپ ابو بکر آئے اسے حالت اندر تسی بیٹھے رہے حضرت عمر فاروق آئے اسے حالت اندر بیٹھے رہے جدوں عثمان غنی آئے تسی جلدی نال کپڑے درست کر لے نبی پاک نے فرمایا اے میری پیاری عائشہ استحیی من رجل تستحی
तस्तहयी मिनहुल मलाइकतु, क्या मैं उस बंदे कोलों हया ना करा कि जिदे कोलों आसमान दे फरिश्ते भी हया करते ने। ए हजरत उस्मान ने, आइए मैं अपनी मोहब्बत का इजहार करा, हजरत उमर फारूक रजी अल्लाह ताला अन्हो। ओ कौन उमर फारूक? कोई अहले दिल कहंदा है ओ जबरदस्त जरनैल ओ फाते कमाले। क्यों जी, जरनैल है ने कि नहीं? फाते कमाल है ने कि नहीं? और कौन? हजरत उमर फारूक रजी अल्लाह ताला अन्हो। अल्लाह दी कसमें और जिन्ना दे दौरे इक्तदार दे अंदर अल्लाह पाक ने इस्लाम दुनिया दे किनारे तक पहुंचा दिता है। ए हजरत उमर फारूक। और कोई अहले दिल कहंदा है और जबरदस्त जरनैल फाते कमाले ऐसाई मुअर्रिख किसे दा ख्याले। उमर जैसा एक होर जे इंसान हुंदा ए सारा जहानी मुसलमान हुंदा। पर किवें दिल दे उत्ते ए सदमा जरा मैं जे अपने ही ना मनन ते फिर की करा मैं। ए लामियां कह रहा है ओए अज दा मुसलमान उमर दे नहीं सीने च और रती भी ईमान ते उमर दे मुतल्लिक जद एदा कोई आंदा मुसलमान दा ते जिगर जल जांदा। ते सुनते अंदर साडा अकीदा की है ओए उमर दी मैं जुत्ती तो और लखा हजारा। उमर दी मैं जुत्ती तो और लखा हजारा करोड़ाई हो जाए मुसलमान वारा। और जिदे उते कौम अज कुफर तोल दिए ओदे नजरिए ते वही बोल दिए। उमर जमीन ते फैसला करते ने, अल्लाह पाक कुरान बना के मेरे महबूब ते नाजिल कर देंदे ने। और आइए मैं ऐलान करना चाहना, अल्लाह जुल जलाल दी कसम उठा के कहना असी हजरत अली नाल भी प्यार करने आ, असी हजरत हसनो हुसैन नाल भी प्यार करने आ। और नाल साडा अकीदा की है, ऐलान की है कि जेड़ा हजरत अली दी शान दे अंदर गुस्ताखी करे और मुसलमान नहीं, जेड़ा हसन हुसैन दी शान दे अंदर गुस्ताखी करे और मुसलमान नहीं हो सकता। एदे नाल साडा ये भी अकीदा है कि जेड़ा अबू बकर दी शान अंदर गुस्ताखी करता है, उमर दी शान अंदर गुस्ताखी करता है, उस्मान ने ज़ुन्नुरैन दी शान दे अंदर गुस्ताखी करता है, साडा अकीदा है कि वो भी मुसलमान नहीं हो सकता। और साडे नजदीक तमाम सहाबा काबिले एहतराम ने है किरने एक ही मशाल की, अबू बकर उमर उस्मान अली बामर्तबा है यारान नबी, है फर्क मुरातब चारों में। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। आए के ऐलान समात फरमा लो। कल 10 मुहर्रम उल हराम वाले दिन मगरब की नमाज तो बाद जामिया मस्जिद सैयदना उस्मान गनी रजी अल्लाह ताला अन्हो अहले हदीस भाईवाला दे अंदर मजलूम करबला कॉन्फ्रेंस मुनक्कद हो रही है, जिसके अंदर हज़रत मौलाना कारी इलियास मदनी साहब और दूसरे मुकर्रर हज़रत मौलाना उस्मान शाकिर साहब खिताब फरमानगे। साथियां आगे अपील है कि उत्थे भी पहुंचे जे। अल्लाह पाक इन्हां कॉन्फ्रेंसां दे नाल अल्लाह दे घरां दे नाल दीनी प्रोग्रामां दे नाल मुहब्बत नसीब फरमाए।